پھر شاگرد خاص سانو بھی تھم لبے سارا کچھ کہ اساں بولن دے قابل ہوئے ہیں تو حضرت جی ماشاءاللہ کچھ صحبت وچ بیٹھ کے کچھ آپ دا ماشاءاللہ فیض حاصل کر کے اللہ کریم میری حاضری قبول فرماوے. عزت مآب جناب حافظ محمد بہرام. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم استغفروا ربکم انہ کان غفارا آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اولی پڑھو یا اچھی سارے پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا امام الانبیاء والمرسلین. اللہ کریم دی حمد و ثنا حضور احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم آپ دی بارگاہ کے ناز وچ بے حد و حساب درود و سلام. اللہ کریم دے حضور دعا خالق کائنات اج دی پاکیزہ حسین مقدس بابرکت بامقصد بزم دی حاضری اپنی بارگاہ کے عالیہ وچ قبول و منظور فرمائے. خالق کائنات ساڑی اج دی اس حاضری نو بابرکت بڑھا کے اسا سارے علی بالخصوص ساڑے مرحومین لئی باعث نجات فرمائے. حکم ہویا حکم دی تعمیل کرنے ہیں فقیر حاضر ہے. خطیب ملت اسلامیہ مفکر اسلام پاسبان مسلک رضا قبلہ پروفیسر استاذ محترم ڈاکٹر خادم حسین خورشید الازہری دامت برکاتہم العالیہ آپ دی جلوہ گری یقیناً ساڑی بزم دے حسن اضافہ استادہ دا حکم ہے کہ میں سبق سنانا ہے کہ یہ تسی سبق دے موڑ چی کوئی نہیں سنن دے تے موڑ بیان سنن دے موڑ کی یہ تواڈی سبحان اللہ سبق سنن والی کوئی نہیں کہ جنہاں دی سبق سنن والی نہیں انہاں دی بیان سنن والی کتوں ہے. ایک باری ذرا پھر سبحان اللہ. سبحان اللہ. اللہ تو انہوں سلامت رکھے. ویسے نقیب حضرات کدے کدے چنگی گل کر دیں. ایک تھانا تے ایک نقیب صاحب نے آکھیا جڑا ایک باری سبحان اللہ کے نیکیاں لبدیاں 90 جڑا کئی باری آکھے نیکیاں لبدیاں 90. اور جنہوں توڑی دا تھبا چاہیے چپ رہے جنہوں پٹھیاں دا چاہیے چپ رہے جنہوں لگنیاں دا چاہیے چپ رہے جنہوں نیکیاں دا چاہیے ذرا میرے واجب سبحان اللہ. اب آپ اسی وقت کر چکے آج دی رات شب برات دی رات ہے تو اس حوالے نال میں تھوڑا جہا سبق سنان دا شرف حاصل کرے گا. اللہ کریم حق آکھن دی سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے. اب آپ اسی وقت کر اللہ کریم دا پچھلیاں امتاں دے نال رب دا عدل دا معاملہ ہے. پچھلی امتاں نال اللہ دا عدل دا معاملہ ہے لیکن محبوب دی امت نال محبوب دے صدقے رب دا فضل دا معاملہ ہے. وجہ ہے نا تھوڑی پچھلی امتاں نال اللہ دا عدل دا معاملہ ہے پر محبوب دی امت نال رب فضل دا معاملہ فرمایا ہے. اور یقین جانو تساں اللہ نے محبوب دا صدقہ ساڑھے تے او کرم کیتے
ایڈیاں رحمتاں کیتیاں فضل تے کرم پچھلی امتاں تے بھی ہائی، پر اس امت دے اوتے رب نے اپنے کرم دی محبوب دے صدقے سیل ہی لا چھڈی جو ہے نا جی۔ پچھلیاں قوماں نو اللہ عمراں ڈھیر دتیاں، عمراں ڈھیر تو مڑ عبادت بھی ڈھیر، تے مڑ رب نے انہاں نو جسمانی نشو نما واسطے جڑیاں نعمتاں دتیاں، آسمان تو پکے پکائے کھانے آئے، جنت تو کھانے آئے، انہاں دا تعلق ہے جسمانی نشو نما نال، تے محبوب نو جڑیاں رب امت واسطے نعمتاں دتیاں انہاں دا تعلق ہے آخرت بناون نال جو ہے نا جی۔ اللہ نے عمرہ دتیاں چھوٹیاں، مڑ ایک گھاٹا رب نے کیویں پورا کیتا، کدے اللہ نے شب قدر دے چھڈی تے کدے رب نے شب برات دے چھڈی جو ہے نا جی۔ اللہ نے اسی قرآن چلا کیا کہ تسا چنگے ہو، مینوں نہیں پتا تسا ایک دوسرے دے بارے کی خیال رکھدے ہو، میرا خیال تواڈے بارے ایک ہی ہے، تسی چنگے ہو، تسا بھی سمجھدے ہو اپنے آپ کو چنگا رکھو، سبحان اللہ۔ اللہ فرمایا تسی چنگے ہو، بہترین امت ہو۔ اچھا جو ہن اسی اپنے کردار ال ویکھیے، جے قرآن دی آیت نہ منیے تے ایمان نہیں رہندا، کردار ویکھیے تے یقین نہیں ہوندا بھئی اسی چنگے ہیں۔ بھیڑاں دا حق کھاون والے اساں، اے جہانیت پار دی گل ہے، محسوس نہ کرنا، سبحان اللہ۔ بھراواں دا حق مارن والے اساں، یتیماں دا حق کھاون والے اساں، لوگاں دے بننے کھدورن والے اساں، پانی چوری کرن والے اساں، ملاوٹ کرن والے اساں، چوری فراڈ دھوکا ہر بیماری ساڈے وچ، تے اللہ پہ آندا تسا چنگے ہو یا اللہ، نہ منیے ایمان نہیں رہندا، منیے یقین نہیں ہوندا۔ اللہ فرمایا اوے میں تہاڈا کردار ویکھ کے نہیں آکھیا تسی چنگے ہو، میں یار ویکھ کے آکھیا تسی رب ساڈے نال اپنے یار، اچھا مڑ یار دی وجہ نال اللہ نے پیکج کی دیتے تسی ویکھو، جدو اللہ نے اپنی رحمت دا اظہار کرامنا آئی، رب دی رحمت خود بیان، اللہ نے محبوب دی رحمت آپ بیان کی تھی، اپنی رحمت مڑ یار کو بیان کروائی جو ہے نا جی۔ خالق کائنات فرمایا استغفروا ربکم باللہ انہ کان غفارا۔ او نبی دے پیارے غلاموں، اللہ تواڈے نال کتنا پیار کردا ہے، رب تواڈے نال کتنی محبت کردا ہے، اللہ اپنے یار دے صدقے اپنے بندیاں دے نال کتنا شفقت دا معاملہ ہے۔ اللہ نے یار دے صدقے اس امت تے کرم بڑا کیتا ہے، اللہ نو یار دا امتی بڑا پیارا ہے، یار دی غلامی دا پٹا اپنے دل وچ پاون والا رب نو بڑا پیارا ہے۔ اللہ قرآن چا کھڑے آئے کہ میرے نبی دے پیارے غلاموں، رب قرآن دے اندر اپنی بارگاہ دے وچ جھکن دی دعا ترغیب دے رہا ہے۔ اللہ نو پسند دیو بندہ جڑا رب دی بارگاہ وچ جھکن والا ہے، اللہ دے کولوں منگن والا ہے۔ اوے اگے پیچھے ہر رات دے اندر جدوں پچھلی رات دا ٹائم ہوندا ہے، تہجد دا ویلا آندا ہے، اللہ پہلے آسمان تے آ کے آندا ہے، فرمایا ہے کوئی منگن والا میں انہوں عطا کر دیواں۔ اے دنیا داراں کولوں منگدے ہو، انہاں کولوں منگدے ہو جنہاں کولوں منگنا عیب، انہاں کولوں منگدے ہو جنہاں کولوں منگنا بے عزتی دا باعث ہے، تے او دے کولوں کیوں نہیں منگدے جدے کولوں منگنا ثواب بھی ہے تے عزت دا باعث بھی ہے۔ نبی دے پیارے غلاموں، کدے کسے دا بوا کھڑکا کے 500 دا سوال، کدے کسے دا بوا کھڑکا کے 1000 دا سوال، کسے دا بوا کھڑکا کے 50 دا سوال، کسے دا بوا کھڑکا کے 100 دا سوال۔ اے نبی دے پیارے غلاموں، سارا دن فجر تو لے کے شام تک لوگاں دے کنڈے کھڑکا کے در در تے ہاتھ پھیلاون والے تہجد ویلے رب دی بارگاہ وچ ہاتھ پھیلا کے
شامل ہے اللہ دی عزت دی قسم ہے مڑ منگدا نہیں ونڈدا نظر آئے گا اساں اپنے حکمراناں نو بھی آکھاں گے جدوں رب دے بوئے تو دور جاؤ گے جدوں قرآن تو دور جاؤ گے جدوں نبی دے بوئے تو دور جاؤ گے پھر کدے یورپ دا بوا کھڑکاندے نظر آؤ گے کدے امریکہ دا بوا کھڑکاندے نظر آؤ گے کدے IMF دے اگے گھٹنے ٹیکنے نظر آؤ گے تے اللہ دی عزت دی قسم ہے کہ اگر یورپ دے دریوزہ گھر بنن تو بچنا چاہتے ہو اگر IMF دے در دے دریوزہ گھر بنن تو بچنا چاہتے ہو اگر یورپ امریکہ دے گھٹنے چبون تو بچنا چاہتے ہو آؤ رب دی بارگاہ وچ جھک جاؤ اللہ ایڈا خیرت مند ہے جڑا ایک واری دے بوئے تے جھک جائے رب کسے ہور بوئے تے جھکانی نہیں دیندا ہے اللہ دی عزت دی قسم ہے آؤ رب دے بوئے تے جھک جاؤ رب دے رسول دا واسطہ دیکھ اج وی ٹائم ہے معافی منگ کے اللہ دی بارگاہ وچ منگو پھر یورپ امریکہ کولو ونڈ منگدے نہیں بلکہ کائنات نو ونڈدے نظر آؤ گے اے رب اللہ اپنا اتنا فضل کردا ہے اتنی رحمت کردا ہے اس بندے تے جڑا بندہ رب کولو منگن والا ہے تے پھر اللہ کولو جدوں منگو گے اللہ دی عزت دی قسم ہے پھر منگدے نہیں ونڈدے نظر آؤ گے پھر در در تو کھاندے نہیں کھواندے نظر آؤ گے جدوں رب دی بارگاہ وچوں خیرات لو گے پھر کھاون وچ مزہ نہیں آئے گا جتنا کھواون وچ مزہ آئے گا پھر کھاون دی بجائے تسی دسترخوان لا کے اپنے دسترخوان تے نبی دے غلاماں نوں کھوا کے لنگر وڈ کے چس لے کے تے بلے شاہ دی زبانی ان آکھدے نظر آؤ گے بلے شاہ کھوا رہا ہے نبی دی امت نوں تے نالے خوش بھی ہو رہا ہے نالے آکھ رہا ہے ایک کھڑک رہا دکڑ وجہ تتا ہویا چلا ایک کھڑکا دکڑ وجہ تتا ہویا چلا باقی راتوں دے اندر آخری ویلے تہجد ٹائم لیکن ہو سکتا ہے اللہ دے ولی فائدہ اٹھان ساڈے جے گناہگار بندے ترائے گئے اور اللہ نے شب برات والی رات بھی دتی ہے فرمایا باقی راتاں دے اندر اللہ دے نیک بندے فائدہ اٹھاون والے عارف تے کامل تے ولی فائدہ اٹھاون والے نے تے جڑی شب برات دی رات محبوب دا صدقہ اللہ نے امت نو عطا کیتی ہے فرمایا اے دے وچ مغرب ہو رہی رب اعلان کر کے آندا ہے اے کوئی منگن والا میں عطا کر دیا اے کوئی جڑا اولاد منگے میں دیا اے کوئی جڑا رزق منگے میں دیا اے کوئی جڑا پریشانیاں دا مارا سکھ منگے میں دیا اے کوئی غماں دا مارا سکھ منگے میں دیا اے کوئی بیماریاں دا مارا شفا منگے میں دیا اے باقی راتاں دے اندر پچھلی رات رحمت کا دروازہ کھلدا ہے جڑی اج دی رات آئی ہے مغرب کا ٹائم ہوندا ہے رحمت کا دروازہ کھل جاندا ہے تے آواز کی آندی ہے مغرب رحمت رب دی کرے بلند آواز مغرب کھلائے
اگر جانتے ظلم کر بیٹھے ہو گناہ کر بیٹھے ہو پھر پریشان نہیں ہونا اللہ کرنا کی ہے فرمایا میرے یار دے بوئے تے آ جاؤ میرے یار دے بوئے تے آ کے رب کو معافی منگ لاؤ میرا یار بھی تو آڈی سفارش کر دے اللہ نو تواب بھی پالو گے رب نو رحیم بھی پالو گے مطلب پریشان ہو گناہاں دے مارے ہو او دے یار دا وسیلہ پیش کر کے رب دی بارگاہ وچ منگو اللہ دی قسم رب عطا کرے گا اسے ہی بولنے دا تاجدار حضرت نصیر الدین نصیر رحمت اللہ علیہ آپ فرما دیا اب تنگی داماد بلا جا اور بھی کچھ مانگ ہے آج وہ مائل باتا اور بھی کچھ مانگ سارے ذرا نال کے پڑھ لو اب تنگی داماد بلا جا اور بھی کچھ مانگ ہے آج وہ مائل باتا اور بھی کچھ مانگ اور جھولی کی میری تنگ تھی کیا مانگتا ان سے جھولی کی میری تنگ تھی کیا مانگتا ان سے وہ کہتے رہے مانگ ذرا اور بھی کچھ مانگ ہے آج وہ مائل باتا اور بھی کچھ مانگ اچھا سرکار کا ذکر سن کے خوش ہو رہے ہو نا قاری صاحب نے حکم فرمایا ہے کہ مفتی صاحب اور یہ شعر سنا دے کک سواد نہ مصری وہ شعر میں سنا دینا وے کوئی سرکار کا ذکر سنے نا بندہ پریشان ہوئے حضور دا ذکر سنے ساریاں پریشانیاں کیونکہ مٹھائی ایڈا ذکر ہے پیارے ایڈا ذکر اس لئی بزرگ آکھیا کک سواد نہ مصری اندر سے کھنڈاوی چک مٹھیاں کک سواد نہ مصری اندر ماشاءاللہ خوبصورت انداز میں خطاب فرما رہے تھے میں بلا تاخیر